قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، کہہ دیجئے میرے وہ بندو جنہوں نے اپنی جانوں پر زیادتی کر لی، لا تقنطوا من رحمت اللہ، اللہ کی رحمت سے نا امید نہ ہو، ان اللہ یغفر الذنوب جمیعا، بے شک اللہ پاک تاڑے سارے گناہ ہی معاف کر دوے گا، انہ هو الغفور الرحیم۔ بے شک او بخشن والا اور بہت زیادہ رحم کرن والا وے، گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، پر تو نے بھی دل آزردہ ہمارا نہ کیا، اور بہت کی تدبیریں اور بہت کی تدبیریں ہم نے جہنم میں جانے کی، پر مولا تیری رحمت نے گوارا نہ کیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے، جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے، نبی ولی سارے اس دے درد محتاج نے، مگر او کسی دے درد محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ، امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، آمینہ دے در یتیم، شیمہ دے ویر، صدیق دے غار یار، حسن و حسین دے نانا جان، میرے اور تاڑے دلان دی بہار، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اللہ پاک پانی دے قطرات نالوں، ریت دے ذرات نالوں، درختان دے پتیاں نالوں، آسمان دے ستاریاں نالوں زیادہ درود و سلام دی بارش نازل فرمائے، اور دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک اونا دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر، سب کچھ ہون دے باوجود بھی ہر پاسے بے چینی، بے برکتی اور نحوست نظر آندی ہے۔ سب کچھ ہون دے باوجود اس طرح لگدا وے جویں ساڈے کول کوئی چیز نہیں، اور اس حالات دے اندر سانو کی کرنا چاہیے وے؟ اللہ پاک دے کولوں منگن والی چیز کیڑی ہے؟ او اللہ پاک دی رحمت ہے، اور رحمت اللہ پاک دی رحمت کوئی چھوٹی بات نہیں، بڑی بڑی چیز ہے، اور جس نو
اللہ پاک دی رحمت مل گئی، او دی دنیا تے آخرت بہتر ہو گئی۔ انبیاء نبی اللہ پاک دی رحمت نے، جنہوں رحمت نصیب ہو گئی، رسالت اور نبوت دی روشنی دے نال اس بندے نو اپنیاں طریق راتا روشن کرن دا موقع مل گیا۔ قرآن اللہ پاک دی رحمت، اور جنہوں رحمت نصیب ہو گئی اس نو قرآن دے نال محبت اور عقیدت نصیب ہو گئی۔ رمضان المبارک دا مہینہ اللہ پاک دی رحمت، جنہوں رحمت نصیب ہو گئی انہوں رمضان المبارک دے روزے رکھن دی سعادت نصیب ہو گئی۔ صحت عافیت سلامتی اللہ پاک دی رحمت، جنہوں رحمت نصیب ہو گئی انہوں صحت والی ایمان والی برکت والی زندگی نصیب ہو گئی۔ اولاد نیک اولاد اللہ پاک دی رحمت، جنہوں رحمت نصیب ہو گئی انہوں نیک فرما بردار اولاد مل گئی۔ یعنی ہر نعمت اللہ پاک دی رحمت، جنہوں رحمت مل گئی انہوں دنیا آخرت او دی سور گئی۔ حضرات، اللہ دی رحمت دا سانو اعتراف کردے رہنا چاہیے وے۔ اگر کوئی بندہ حال پوچھے کہ تیرا کی حال ہے، کہنا چاہیے وے اللہ پاک دی ساڈے تے رحمت ہے، اللہ پاک دا کرم ہے۔ اللہ دی رحمت دا اعتراف کرن دے نال بندے نو فائدہ اے ہوئے گا، اللہ پاک مزید اس بندے دے اپنی رحمت دے دروازے کھول دے گا۔ اور ایک بڑے بڑے بادشاہ گزرے نے جس نو حضرت ذوالقرنین علیہ السلام کیا جاندہ وے۔ انہوں نے دنیا دی بڑی بڑی دیوار کھڑی کی تھی، اور دیوار بنان دے نال جو دیوار مکمل ہو گئی ہے، انہوں نے الفاظ ایسے بولے اللہ پاک نو اتنے پسند آئے، اللہ پاک نے قرآن بنا کے اپنے محبوب دے سینے تے نازل فرما دیتا۔ اور اللہ پاک فرماندے نے ھذا رحمت من ربی فاذا جاء وعد ربی جعلہ دکا وکان وعد ربی حقا۔ حضرت ذوالقرنین علیہ السلام کہندے نے اے اللہ پاک دی رحمت، اور ایک وقت آئے گا اے جڑی دیوار ریزہ ریزہ ہو جائے گی، اور میرے رب دا وعدہ حق سچ۔ حضرت ذوالقرنین علیہ السلام نے اللہ دی رحمت دا تذکرہ کردیا ہویا دا دیتا وے۔ اور مسلمانوں سانو اللہ پاک دے کولوں او دی رحمت مانگ دے رہنا چاہیے، اور جنت دے اندر بھی اللہ پاک دی رحمت دے نال ہی جایا جائے گا۔ آقا علیہ السلام فرماندے نے ہر بندہ اللہ دی جنت چ جائے گا تے او دی رحمت دے نال۔ صحابہ عرض کردے نے سونیا تسی بھی اللہ دی رحمت دے نال ہی جنت چ جاؤ گے؟ آقا فرماندے نے ہاں میرے صحابہ، میں بھی جنت چ جاواں گا تے اللہ دی رحمت دے نال ہی جاواں گا۔
آقا فرماندے نے میں بھی جنت چ جاواں گا تے اللہ دی رحمت دے نال ہی جاواں گا عدل کرے تے تر تر تم کمبل کوئی بندہ اپنی نیکیاں تے فخر نہ کرے اور اپنی نیکیاں تے تکبر نہ کرے عدل کرے تے تر تر کمبل اونچیاں شان والے رحمت کرے تے بخشے جاون میں جے منہ بھی کالے اللہ پاک نے جدو رحمت کر دینی ہے جنت تا دی ملنی ہے اور مسلمانوں اللہ پاک دی رحمت دا غلبہ اللہ دے غضب تے اللہ دے غصے تے اللہ پاک فرماندے نے کاتب علی نفسی الرحمہ میں اپنی رحمت نو اپنے اتے لازم کر دیا وے اور نبی پاک علیہ السلام فرماندے نے لما خلق اللہ الخلق کاتب فی کتابی فہو عندہ فوق العرش اللہ پاک نے جدو زمین بنائی آسمان بنائے اور اللہ پاک نے اپنے عرش دے اوپر لکھ لیا کی لکھے آوے ان رحمتی تغلب غضبی اللہ دی رحمت اللہ دے غصے تے غالب آ گئی اللہ دی رحمت اللہ پاک دے غصے تے غالب آ گئی اے اللہ دا مسلماناں تے اللہ دا انساناں تے بڑا وڈا احسان ہے اللہ دی رحمت اللہ دے غصے تے غالب آ گئی اور ایک اور حدیثی روایت اور حدیث دے الفاظ ان رحمتی سابقت علی غضبی اللہ پاک دی رحمت اللہ دے غصے تے سبقت لے گئی اور مسلمانوں جدو بندہ قرآن و حدیث دا مطالعہ کردا وے اور اللہ پاک دی رحمت دے بیان سندا وے پھر بندے دے دل دے اندر ایک آس پیدا ہو جاندی ہے اور ایک امید پیدا ہو جاندی ہے اللہ پاک کسے نہ کسے نیکی دی وجہ تو اور کسے نہ کسے عطا دی وجہ تو ضرور اللہ پاک مینوں جنت دے دے گا ویسے تے میرے پلے ہی کچھ نہیں اگر اللہ دی رحمت ول ویکھیا جائے بندے نو امید ہو جاندی ہے اور یقین آس امید لگ جاندی ہے اللہ مینوں ضرور جنت دے دے گا اور ایک مقام تے آقا فرماندے نے اے میرے صحابہ اے جڑا بچہ وے کیا اے دی ماں اینو اگ وچ سٹے گی صحابہ عرض کردے سونیا ماں کیویں اپنے پتر نو اگ دے اندر سٹ سکدی ہے تے صحابہ نو آقا فرماندے نے اے میرے صحابہ اس ماں دے نالوں کئی گنا زیادہ اللہ پاک اپنے بندے دے نال محبت کردے نے کہ ماں اپنے بیٹے نو جہنم دے ماں اگ دے اندر نہیں سٹ سکتی تے رب اپنے بندے نو کیویں جہنم دے اندر سٹے گا اور مسلمانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے جدو زمین بنائی آسمان بنائے اللہ پاک دی جڑی سو رحمت ہے اس دی تخلیق فرمائی اور ایک حصہ اللہ پاک نے رحمت دا دنیا تے بھیجی آوے ماں اپنے بیٹے دے نال کنی محبت کر دی ہے اور باپ اپنی اولاد دے نال کنا پیار کردا وے آئیے مسلمانوں ماں اپنی اولاد دے نال بڑا پیار کر دی ہے اور جانور حالے جڑے جانور نے وہ بھی اپنے بچیاں دے نال بڑی محبت کردے نے بڑا پیار کردے نے اللہ پاک نے اپنی رحمت دا ایک حصہ زمین تے بھیجی آوے کل قیامت دا دن ہوئے گا جڑے 99 حصے نے اونا دا اللہ پاک ظہور فرمان گے
اللہ پاک اونا دا ظہور فرمان گے اس قدر اللہ پاک دی رحمت وسیع ہے اس قدر اللہ پاک دی جڑی رحمت ہے او وسیع ہے تے جے میں ویکھاں اپنے عملاں ولے ساریاں دی بات ہو رہی ہے جے ویکھاں اپنے عملاں ولے تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھاں تیری رحمت ولے تے بلے ہی بلے بندہ اپنے عملہ وال ویکھے اپنی کرتوتاں وال ویکھے پریشان ہو جاندا وے جدو اللہ دی رحمت دی طرف دیکھدا وے دل نو سکون مل جاندا وے اور یقین ہو جاندا وے اللہ پاک دی رحمت بڑی وسیع ہے اور جڑا میں تانوں سبق دینا چاہنا یا جتنے بھی نبی آئے نے حضرت آدم تو لے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام تک سارے نبیاں نے اللہ پاک دے کولوں او دی رحمت دا سوال کیتا وے تے سانو بھی اللہ دے کولو او دی رحمت دا سوال کرنا چاہیے وے اور حضرت آدم علیہ السلام جدو اونا دے کولو بھول ہو گئی ہے درخت دے قریب چلے گئے نے بھول ہو گئی درخت دے قریب چلے گئے تے کی کہندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ حضرت آدم علیہ السلام کہتے نے اللہ اسی اپنی جانا تے ظلم کر چکے ہیں اگر تم معاف نہ کیتا اگر تم رحمت نہ کیتی اسی خسارہ پون والیاں جو ہو جاواں گے حضرت آدم علیہ السلام نے اللہ پاک دے کولوں او دی رحمت دا سوال کیتا اور حضرت نوح علیہ السلام سب تو پہلے رسول نے جدو بیٹے دے معاملے دے اندر اللہ پاک نے سرزنش کی دیئے تے فوراً ہی حضرت نوح علیہ السلام اللہ پاک دے سامنے جھک جام دینے اور کہم دینے ربی انی اعوذ بکا ان اسألک ما لیس لی بہ علم وإلا تغفر لی وترحمنی اکم من الخاسرین حضرت نوح علیہ السلام اللہ نو کہندے نے اللہ میں ایسی چیزاں تیرے کولو سوال نہیں کردا جس دا مینوں علم نہیں اللہ تو معاف کر دے اگر تو معاف نہ کیتا میں خسارہ پون والیاں چ ہو جاواں گا اور مسلمانوں رکھ بولی دے اندر زندگی گزارنے والوں حضرت آدم اللہ پاک دے کولو او دی رحمت دا سوال کر دے نظر آ رہے ہیں اور حضرت نوح علیہ السلام اللہ پاک دے کولو او دی رحمت منگ دے نظر آ رہے ہیں اور حضرت یعقوب علیہ السلام نبیاں دی بات کر رہے ہیں ترتیب دے نال اس تو بات کر رہے ہیں کچھ باتاں ساڈے ذہن دے اندر بیٹھ جان اور مسلمانوں حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو کہندے نے پترو ایک دروازے تانی داخل نہیں ہونا جدا جدا دروازے تانی داخل ہونا وے تے نال ہی کہندے نے اے تے میں اپنے دل دی تسلی واسطے کہہ رہا ہاں اصل محفوظ بندہ او ہوئیے جدے تے اللہ دی رحمت اصل بندہ وہی محفوظ ہے جیتے تے اللہ پاک دی رحمت اللہ دا قرآن اعلان کر رہا ہے فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین
یعقوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے بہتر حفاظت کرن والی ذات اللہ پاک دی ذات اور سب تو زیادہ رحم کرن والیاں تو رحمت کرن والی ذات بھی اللہ پاک دی ذات آئیے مسلمانوں دا سیریا حضرت یوسف علیہ السلام جدو برا حاضر ہوئے نے شرمندہ نے برا حاضر ہوئے نے تے اے جڑے برا نے انہاں نے جو کرتوتاں کیتیاں نے انہاں دے سامنے نے تے دل دے اندر احساس ہے کہ جڑا ساڈا جرم ہے اے ناقابل معافی ہے تے حضرت یوسف علیہ السلام نے پتہ کی کیا لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین حضرت یوسف نے اپنے بھراواں نوں پتہ کی کہندے نے اج تو بعد اج دے دن تہاڈے تے سختی نہیں ہوئے گی اسی پتہ کی ہے اسی معاف کرن دا نام ہی نہیں لیندے بھرا کول کمی کوتاہی ہو جائے محلے دے اندر کسے کول کوئی غلطی ہو جائے اسی معاف کرن دا نام ہی نہیں لیندے حضرت یوسف علیہ السلام تے بھراواں نے ظلم و تشدد کیتا سی ظلم و ستم کیتا سی پر آج جدو آئے نے حضرت یوسف کے ہمدے نے آج دے دن تاڑے تے سختی نہیں کیتی جائے گی اللہ پاک تانوں معاف کرے انہاں واسطے دعا بھی کر رہے نے اللہ تانوں معاف کرے اللہ تاڑے تے رحم کرے تسی اپنے گناہاں دا اقرار کرو اللہ دے کولو معافی منگو اللہ پاک سارے رحم کرن والیاں تو زیادہ رحمت کرن والا وے وہ کہندے نے تاڑے کول کمی کوتاہی ہو گئی ہے گناہ ہو گیا وے تو ظلم و تشدد کیتا وے لیکن اللہ دے کول معافی منگو اللہ پاک رحمت کرن والا وے اور آج بھی کوئی غلطی ہو جائے کمی کوتاہی ہو جائے رمضان مبارک دا مہینہ ہے اللہ دے کول اپنے گناہاں دا اقرار کریا کر اللہ دے سامنے آ کے دعا کریا کر ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ٹکے آ مولا او ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ٹکے آ مولا تے تیرے باجو نہیں کوئی دکھیاں دا ہور سہارا یا مولا اور اپنے گناہاں دا اقرار کریا کر ساڈے گناہاں دی کوئی حد نہیں ساڈے گناہاں دی کوئی حد نہیں پر تیری رحمت کولوں ود نہیں تے ہر ویلے ٹھاٹھا ماردا اے تیری رحمت دا دریا مولا تے رب نو کیا کر ربا تو آس کسے دی توڑی نا اپنے در چوں خالی موڑی نا ربا تو آس کسے دی توڑی نا اپنے در چوں خالی موڑی نا تے تینوں خالی ہاتھ برتاں دے نو اوندی اے آپ یا مولا رگ بولی والے تیرے بندے نے انہاں نو اپنا یار بنا مولا آئیے مسلمانوں میں دس رہا سا حضرت یوسف علیہ السلام اللہ دی رحمت دا تذکرہ کر دینے نبیاں دی بات ہو رہی ہے حضرت آدم نے اللہ پاک دے کولو او دی رحمت دا سوال کیتا حضرت نوح نے اللہ دے کولو او دی رحمت دا سوال کیتا حضرت یعقوب نے اللہ دی رحمت
رحمت کا تذکرہ کیتا، وہ حضرت یوسف علیہ السلام نے اللہ پاک دی رحمت کا تذکرہ فرمایا۔ اور ہن میں ایسے نبی دی بات کرنا چاہنا یا وہ ایسا نبی ہے جنوں اللہ پاک نے نبوت بھی عطا فرمائی ہے، بادشاہت بھی عطا فرمائی ہے۔ اے تے مالک دیاں مرضیاں نے، جنوں چاہے نبوت عطا کر دے اور جنوں چاہے بادشاہت عطا کر دے۔ اے تے میرے خالق دیاں مرضیاں نے۔ حضرت سلیمان علیہ السلام اللہ نے نبوت بھی عطا فرمائی ہے تے بادشاہت بھی عطا فرمائی ہے، اور اس سے باوجود اللہ پاک دے کے دعا کر دینے، ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ حضرت سلیمان علیہ السلام کہتے ہیں اللہ تو مینوں توفیق دے میں تیرا شکر ادا کراں، جیڑیاں تو میرے تے نعمتاں کیتیاں نے، جیڑیاں میرے ماں باپ دے تو نعمتاں کیتیاں نے، اور اللہ مینوں ایسے عمل کرن دی توفیق دے جیڑے عمل کیتیاں تو میرے تے راضی ہو جائیں۔ اور نال کہندے نے وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ، اللہ مینوں اپنی رحمت دے نال جڑے نیک بندے نے انہاں دے اندر داخل فرما دے۔ نبی نے اللہ نے نبوت بھی عطا فرمائی ہے تے بادشاہت بھی عطا فرمائی ہے، تے پھر بھی کی کہہ رہے ہیں وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ، اللہ مینوں اپنی رحمت دے نال جڑے نیک بندے نے انہاں دے اندر داخل فرما دے۔ نبی بھی دعا کر اللہ اپنی رحمت دے نال مینوں نیک بندیاں دے اندر داخل فرما لے۔ تے ساڈا کی حال ہے؟ ساڈے پلے بھی کچھ نہیں، 4 نمازاں پڑھ لئیے، اسی کہنے ہاں ساڈے تو وڈا کوئی نیک نہیں، اور 4 روزے رکھ لئیے، اسی کہنے ہاں بس اسی مسلمان ہیں، بقایا سارے غیر مسلم نے، اور اسی 50 روپیے یا 500 روپیہ مسجد دے دئیے، اسی کہنے ہیں ساڈے تو وڈا سخی کوئی نہیں۔ جناب چند اسی نیکیاں کر لئیے، دوسرے نو اسی پلے ہی نہیں بندے۔ رمضان المبارک دے مہینے دے اندر کوئی بندہ مسجد دے اندر آ جائے، اسی انہوں بھی تنقید کروں تو بعد نہیں آندے، سال بعد آج مسجد جے وڑ گیا وے، اور تینوں کی بتائے جڑا سال بعد آیا وے ایدہ مقام تیرے تو زیادہ اللہ دے ہاں ہوئے۔ اور مسلمانوں میں دس رہا ہوں کسی نو تنقید نہ کریا کرو، کوئی جدو بھی آوے جس ٹائم آوے اللہ اسے ٹائم ہی اس بندے دی فریاد نو بھی سوندا وے، توبہ نو بھی قبول کردا وے، گناہاں نو بھی معاف کردا وے۔ اور 10 میرے آسا حضرت سلیمان علیہ السلام کہہ رہے ہیں وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ اللہ مینوں اپنی رحمت نال نیک بندیاں دے اندر داخل فرما لے۔ آئیے مسلمانوں یہ جڑا آج دا خطبہ جمعہ وے اور دل و دماغ دے منقش کر کے لے جانا وے، مطلب کی ہے پوری زندگی اللہ دے کول او دی رحمت مانگ دے رہنا وے، او دی رحمت دا سوال کر دے رہنا وے۔ کیوں؟ حضرت آدم نے بھی اللہ دے کول او دی رحمت منگی، حضرت نوح
نے اللہ دے کولوں دی رحمت منگی، حضرت یعقوب نے اللہ دی رحمت دا تذکرہ کیتا، حضرت یوسف نے اللہ دی رحمت دا سوال کیتا، اور حضرت سلیمان علیہ السلام نے بھی اللہ دے کولوں او دی رحمت دا سوال کیتا، اور نبی اللہ دے کولوں او دی رحمت منگ دے پہنے تے ساڈا بھی حق بندا وے اسی بھی پوری زندگی اللہ دے کولوں او دی رحمت منگ دے رہیے۔ آئیے مسلمانوں، اصحاب کہف تسی نام سنیا ہوئے گا، وقت دے بادشاہ دے ظلم و ستم دی وجہ تو ایک غار دے اندر پناہ لیندے نے، غار دے سامنے جاندے نے، بظاہر طور تے زندگی نو بچان واسطے کوئی ساز و سامان موجود کوئی نہیں، غار دے سامنے کھڑے ہو جاندے نے، توکل اللہ تے کر دے نے تے اللہ دے کولوں او دی رحمت دا سوال کر دے نے، اور بندے نو زندگی دے اندر پریشانیاں آ جاندیاں نے، مصیبتاں آ جاندیاں نے، تے جدوں پریشانی آئے مصیبت آئے تے کی کرنا وے؟ اے جڑے اصحاب کہف نے غار دے سامنے کھڑے نے، بظاہر طور تے کوئی زندگی بچان واسطے ساز و سامان کول کوئی نہیں، اللہ تے بھروسہ کیتا ہے، اللہ دے کولوں او دی رحمت دا سوال کیتا وے، الفاظ بول دے نے، اللہ نو الفاظ اینے پسند آئے، اللہ نے قرآن بنا کے اپنے محبوب دے سینے تے نازل فرما دیتا۔